نادیہ۔ او چھورے۔ ہاں جی ابو۔ پتر، جیہڑے کپڑے ست اٹھ جوڑے توں بیکار کر کے سٹ گھتے آن، انہاں نوں دھو کے رکھ چا، بھئی فقیر شکیر ساہ آندے لین والے، کنہاں نوں دساں چا میرا پتر۔ کیندے کپڑے، میرے یا تہاڈے ابو؟ میرے، میرے تے احمد شیر دے تے ساہ اٹھ ست جیہڑے توں وگا چھڈن چنڈ چ، اے بیکار ہو گئے۔ ابو جی، او میں سارے اکٹھے کر کے نا، ہاں، تے انہاں دی پنڈ بنا کے رکھ چھڈی ہے۔ ہاں۔ باقی اے ہے کہ جس ٹائم کوئی آیا نا، اس ٹائم میں انہاں نوں دے دیساں۔ تے احمد شیر بیٹھے نا، کدے گئے؟ نہیں، او تے اتھے کم گیا۔ کدے کم گیا؟ اتھے گیا، سارے کم ہوندے نے میرا پتر، تیرے ہر کم پچھنی پئی، گیا کیہڑی پاسے؟ ابو، میں تاں اس توں انہاں دا پچھیا کیونکہ انہاں کولوں اجازت لواں موں۔ کس شے دی؟ اوہدے بھائی ول جاواں موں، بہوں دل اداس ہویا ودا، میں آکھیا چلو بھائی نوں مل آواں جا کے۔ نادیہ، کھلو رہو، ہر دوئی دی وار میں بھائی ول جاونا، بھائی ول جاونا۔ او گھر دے کم تھوڑے نے لد بندہ، ادھے کم انجے پئے نو۔ ابو، کم میں سارا کر چھڈیا، اگر میرے لائق ہے کوئی کم تے مینوں دسو، میں کر کے وگ جاساں۔ لیکن اے ہے کہ تہانوں پتہ ہی ہے بھئی، بھرا توں علاوہ میرا کون ہے؟ میری تاں ماں وی اوہو ہے، پیو وی اوہو، بھرا وی اوہو۔ تے اساں تینوں کی پیار گھٹ دتا ہویا؟ نہیں ابو، میں کدوں آندی پئی؟ مڑ اللہ دے بندیا، ہر دوئی دی وار میرے پتر توں آہنی میں بھرا ملن جاونا، کوئی ویکھ کی اللہ دے بندیا، کوئی نہیں جاونا بھرا ملن۔ اچھا ابو، نہیں جاندی میں۔ تہانوں کوئی کم ہے تاں تسی دسو۔ گھر اچ میرا پت تھوڑے کم کئی نہیں۔ جیہڑی سوانی ویہلی بہہ رہے نا انجے، او انجے سمجھ مڑ سارا کم او گھر دا مکا کے بہندی ہے۔ او گھر دے ہور ہی سارے کم ہوندے نے، جیہڑے توں اندر وڑسیں نا کمرے دے، کوئی نہ کوئی کم توں لازمی توں لبھ جاونا بھئی آ میں ہن کرنا ہے۔ ہاں جی ابو، او تاں تہاڈی بالکل گل بجا ہے، کم تاں عورتاں دے مکدے ہی کئی نہیں۔ مڑ؟ تے باقی اے ہے کہ اک واری تاں فی الحال مینوں نظر آمدا وی کوئی نہیں پیا کم۔ گوہا مارنا ہے، او میرا دل ہے کہ کل جیہڑا ہے نا، او مریساں اس جگہ تے ہی۔ باقی اندروں تاں ساریاں میں صفائیاں صفوئیاں کر۔ بھرا نوں میرا پت فون کر چا، تینوں اتھے توڑ آ کے مل جاسی۔ چھڑا مچھڑا بندہ، اللہ دے بندے، اونوں کیہڑی، آیا تے گیا، آیا تے گیا، بس۔ بات ختم۔ اچھا ابو جی، میں نہیں جاندی، تہانوں چاہ بنا دیواں؟ ہاں، چاہ بنا چا۔ او گھٹ پی کے میں وی کدے جاونا۔ اچھا ٹھیک ہے ابو، میں بنا دیندی ہاں چاہ۔ ٹھیک ہے۔ ہر ویلے روش ہو کے کم کریندی ودی ہوندی۔ آ وی میں کر چھڈیا، آ وی میں کر چھڈیا، آ وی میں کر چھڈیا۔ کم کریندی آمدی تے بھرا واسطے ادھر جاندی۔ ابو مینوں اجازت دیو، میں بھرا ول جاونا۔ چھڑا مچھڑا کمزور روز آ کے تے مل جاوے، اساں کدی روکیا اونوں؟ کدے تیاریاں کر کے؟ میں تاں گھرے ہی ودی ہاں۔ تے تسی اتھے بیٹھے ہو، ابو تاں آہندے پئے ہن بھئی کدے کم گیا ہویا ہے۔ نہیں، ابو نوں تاں میں دسیا بھئی میں بکینی ہیٹھ منجا سٹ کے تے اُتے جھٹ آرام کروں گا۔ پر ابو میرے نال کیوں جھوٹ بولیا؟ میں تہاڈا پچھیا ابو ہوراں کولوں، تے ابو ہوراں آکھیا بھئی او کدے کم گیا ہویا ہے۔ بڈھا بندہ ہے، مڑ ذہن وچ نہ رہی اس گل۔ حالانکہ میں اونوں دسیا ہے بھئی میں منجی لئی جانا تے اتھے ہی بکینی دے ہیٹھ سمنا۔ پتہ نہیں مڑ انہاں کیوں ایہہ گل کیتی ہے۔ اچھا، خیر ہے۔ او تہانوں پتہ ہے جدوں بڈھاپا آ جاوے نا، تے اودوں نہیں مطلب خیال رہندے، تے نہ ہی کوئی گل یاد رہندی ہے، بھل کی گل ہے، پریشان کیوں ہے؟ میں تاں کوئی نہیں پریشان۔ مینوں تاں لگدا ہے۔ تہانوں لگدا پیا تاں مڑ ہن میں کی کر سکدی؟ تیاری شیاری کیتی کھلی، جاؤ تاں نا۔ کدے جاواں؟ آہندی نا ہے پئی کدے جانا بھرا ول کے کدے۔ ہاں جی، بھائی ول جانا تے مڑ ابو آکھیا بھئی جیہڑا ہے اج نہ جا، کل وگ جاویں۔ میں تاں کر کے مڑ۔ میں تاں بڑا آکھیا ای میں جانا ہے بھائی ول تے میں اج لازمی جاونا ہے تے ہن پئی آہنی ہے کل وگ جاساں۔ چلو ویکھ لیو بھائی، سوہرے تے جیہڑی ہے نونہہ دی آپس دیاں گلاں نیں، مڑ میں کی کر سکدا مڑ؟ ہاں، ظاہری گل ہے، پیو ہے تیرا، توں اوندا حکم مننا ہے۔ ہاں جی۔ کل آہندا پیا تے مڑ کل وگ جاویں۔ نہیں، او ابو ہوراں آکھیا بھئی میرے نا کوئی دوست آمدے پئے ہن، ہاں۔ تے انہاں واسطے کھانا شانا بنانا ہے، تے نادیہ، کوئی لکیندی پئی ہیں توں؟ اگے وانگ بالکل تیری طبیعت یا تیرا چہرہ نہیں ہے۔ مرجھائی مرجھائی تے پریشان جئی۔ کی گل کی ہے؟ سدھی طرح کیوں نہیں دسدی؟ گل تاں کوئی وی نہیں۔ تینوں، مطلب، کیویں لگدا پیا بھئی کوئی گل ہے؟ جدوں گل نہ ہووے نا، اودوں میں تیرے کول پچھیا ہی کدی نہیں۔ تے جدوں کوئی نہ کوئی گل ہووے نا، گڑبڑ ہووے، اودوں ہی میں پچھدا۔ میں تاں تیرا چہرہ پڑھ لیا۔ او، ابو ہوراں دے کوئی نہیں، پرانے آندے پئے۔ میں جھوٹ بولیا تہاڈے نال، حالانکہ مینوں جھوٹ بولنا نہیں چاہیدا۔ باقی ایہہ ہے کہ میں ایہہ وی نہیں چاہندی بھئی اس گھر دے وچ میری وجہ نال کوئی بحث ہووے یا میری وجہ نال کوئی کلیش ہووے، تے میں کوشش کردی ہاں بھئی اپنے اندر ہی گلاں نوں دب جاندی ہاں، دفن کر جاندی ہاں۔ سمجھ کجھ آندی پئی ہے مینوں تیریاں گلاں دی۔ تے او ابو ہور جیہڑے ہن نا، انہاں آکھیا بھئی توں نت دوئے دے ٹری ہوئی ہوندی ہے بھرا ال، بھرا تیرا ٹھڑا چھان ڈیا، تے بھرا تیرے نوں آنا چاہیدا ہے، توں اودے کی کرن جاؤں ہے؟ تے گھر دے وچ اتنے سارے کم ہن، تینوں مطلب لگدا ہے بھئی کم میں سارا کر لیا، بھانڈا ٹنڈر دھو لیا یا جھاڑو پوچا کر لیا تے کم مک گئے، لیکن ایہہ نہیں ہوندا۔ تے او ابو ہوراں ہن مینوں منع کیتا ہے۔ توں اپنی تیاری کیتی ودی ہے نا؟ توں وگ جا، ابو نوں میں آپے ڈک نہیں احمد شیر، میں کیویں جا سکدی ہاں؟ کیویں جا سکدی ہیں؟ تیرا گھر والا میں، تینوں حکم دیندا پیا، توں وگ جا۔ حکم دیندے ابے نوں میں ڈک لیساں گیا۔ ابا کیوں ایں کردا ہے؟ تہاڈا حکم سر اکھاں تے ہے، لیکن نہیں، اس طرح نہیں ہوندا۔ مطلب، ابو ہوراں مینوں ہور گل کیتی ہے، میں تہاڈی من کے اودے وگ جاواں، مڑ گھر دے وچ شکار تے بنڈی تے فساد بنے۔ مسئلہ ہے تیرے نال؟ میں انہاں نوں پچھساں گیا وی جدوں میں جو آکھیا ہے۔ تہانوں کی لوڑ ہے پچھن دی؟ میں اسے وجہ توں تہانوں نہیں کدی گل دسی، نہیں تہاڈے نال کدی گل کیتی۔ میرے تے گلہ نہ کریں پئی مڑ۔ میں نہیں گلہ کردی، باقی میں بھائی نوں سد لینی۔ باقی اے چھوٹیاں چھوٹیاں چیزاں اگنور کرسیں نا، کل نوں وڈیاں وڈیاں ہون لگ جاسن۔ کوئی نہیں مسئلہ، میں ہمیشہ جدوں مرض چھوٹی ہووے نا، شروع ہووے، اونوں اودوں ڈک لوے، اوندا علاج بندہ کر لوے نا، تے او چنگا ہوندا ہے۔ جدوں مرض وڈی ہو جاوے نا، مڑ او لا علاج ہو جاندی ہے۔ تے اے چھوٹی چھوٹی نوک جھوک اگر اے ہن نہیں نہ کرنے، تے کل نوں اے معاملات ودھ جاسن۔ باقی تیری مرضی ہے جو توں جدوں بندہ پیکے گھروں سوہرے گھر آندا ہے نا، تے او پیکے پچھاں رہ جاندے نیں، سوہرے ہی سارا کجھ ہوندے ہن۔ او میرا پیو وی ہے، اس نال میرا سوہرے والا حساب نہیں، پیو والا حساب ہے۔ مینوں پتہ ہے توں گھر دے وچ ماشاءاللہ ساریاں ذمہ داریاں چائیاں ہوئیاں نیں۔ اج تائیں کوئی مسئلہ مسائل تیری طرف کوئی نہیں آیا۔ تے سانوں وی چاہیدا تیری چھوٹی موٹی خواہشاں جیہڑیاں نیں، انہاں نوں ویکھ کے چلنا چاہیدا نا۔ میری خواہش ایہہ ہے کہ میں اپنے گھر وچ آباد رہواں، بس۔ ہور میری کوئی خواہش نہیں۔ اچھا بھائی۔ تے باقی ایہہ ہے کہ تہانوں کوئی نہیں ضرورت ابو نال گل کرن دی۔ پانی دا جگ اک گھلیں یا بوتل ٹھڈی گھل چھڈیں۔ اچھا، میں بوتل وی گھلدی ہاں تے چاہ وی لے آواں؟ نہ، چاہ دی بیڑی بوڑ۔ میں چاہ ہی پچھن۔ چاہ چھڈ دے پراں ہن، گرمی بلا۔ نہیں، ابو ہوراں واسطے بنائی آ نا، تہانوں انہاں دے چھڈیں، میں رہن دے۔ اچھا، ٹھیک ہے۔ ابو ہوری مرضی والے نیں، میں جو آکھیا ہے بھئی وگ جاوے، پتہ نہیں کیوں روک لیا انہیں۔ جدوں اے ساڈا اتنا خیال رکھدی ہے، ہر گل، ہر چیز پوری کر دیندی ہے ٹائم تے، تے سانوں ہی چاہیدا ہے اوندیاں چھوٹیاں چھوٹیاں خواہشاں پوریاں کرنیاں۔ آ ملنگی بھرا، ٹائر نوں کدے لے جاؤں میں؟ او بسم اللہ، اگے ہن میں یاد پیا کرے، میں کہ پتہ نہیں بہوں ڈانگ ہو گئے، حیدر ہی میں کھاونا چھڈ گیا۔ نہیں بھرا، کیوں چھڈنا ہے مڑو؟ تے باقی سنا، کوئی چکر چکر لگ گئی؟ کدے؟ اودے بہن دے گھر ال۔ نہیں، میں والا تھوڑے گھر کم دھندا، تے بہن میری نوں اللہ دی خیر ہے، وسدی پئی ہے گھر۔ یار، اج نا میرا بڈھڑا تے او جیہڑا چھوہر بہن دا تیری دا سوہرا ہے۔ ہاں۔ جی مون، اے بیٹھے نیں رل کے۔ تے بہوں نکوہیاں کردا پیا ہا او چاچا جی مونو۔ جی مونو؟ ہاں، مینوں یار ملنگی بھرا سچے پچھیں تے گل چنگی نہیں لگی۔ تے وجہ کائی نہیں پچھی؟ میں تاں آپ کوئی نہیں پتا، جنے ستی رہندی ہے، کوئی کم دھندے نوں ہتھ نہیں لیندی، میں تاں انوکھڑی نونہہ لے بیٹھا۔ تے یار، نادیہ بہن ایتھے جس ویلے ہا، اس ویلے تاں بہوں کم دھندا کردی آ، او ساہورے گھر کوئی نہیں کریندی۔ نہیں، میں تاں دو ترے واری فون کیتا تے پئی آہندی اللہ دی خیر ہے، مینوں ٹینشن ہی کوئی نہیں، نہ کوئی پریشانی ہے۔ سوہرا ہی میرے منہ ول ویہدا، گھر والا ہی میرے منہ ول ویہدا۔ تے کم بھیڑا مڑے جیون کریندا پے، بندے بندے کول نکوہی کریندا ودا۔ پتہ نہیں مڑ اونوں کی مسئلہ چاچا جیون نوں، کیوں آئی کدی نہیں، پتہ نہیں۔ میں آکھاں گھر اونوں پیارا بھرا ہی تے او گل کردا پیا اے۔ ہاں۔ چاچا جیون گل پیا کریندا، جنے دوئے تریے دن مینوں آ کھلوندی اے گھر والے نوں، جو مینوں لے جا بھرا نوں ملوا مینوں۔ تے میں اگوں مڑ اونوں ڈک لینا بھئی نہیں، گھرے رہو، گھر دے کم کاں کردے توں جاونا۔ اے اک گل بنی ہوئی اے بھئی مل دی تاں تول دی، انعام دی تاں حرام۔ میں اصل غلطی کر بیٹھا آپ۔ میں انہاں سنجے پھٹیاں نے رشتہ دے بیٹھا۔ مینوں اے آہے بھئی چلو اے ہے بھئی گھر آباد ہوسی میری، تے ایڈی اوہدی جیون دا ڈھڈ چ پیڑ ہے بھئی او بھرا نہیں ملن پیا دیندا۔ تے جیہڑا اوہدا گھر والا او جیہڑا اسے دی پچھوں آں بھئی احمد شیر دا رویہ ٹھیک ہے؟ احمد شیر دا دی ٹھیک ٹھاک ہے، احمد شیر کہ میرے نال کائی نہیں۔ ہن دسن نوں تاں تینوں اوندا جیون دا وی صحیح دسدی ہونی ہے بھئی صحیح ہے رویہ اوہدا۔ نہیں، نہیں، جیون ہے وٹاں والا، مینوں پتہ۔ جیون جیہڑا ہے نا، اے قدرتی اونوں ویکھ تے ڈھڈ چ پیڑ پوندی۔ اج میں جاونا، جیون نال میں کرنی ہے گل۔ نہیں۔ بھئی، ایہدی تھاں کوئی دھی بھری ہوئی ہے، توں کیوں اے ڈرامے بازی تے لگا؟ انج ہے بھئی میں تینوں دسی اے، ایویں آپوں گل آ کے۔ ہاں۔ انہاں نوں میرا ناں کوئی نہ لویں بھئی حیدر دے پیو کول توں بیٹھا رہیا تے اوتھے توں گلاں۔ تے یار، میں کوئی اوہدی منجیاں دے پلیا ہویا، میں گھروں اپنے کھاندا۔ ٹھیک ہے، مقدراں دی گل ہے، میں نہیں پرنی سکیا، میرے مقدر نہیں سی ساتھ دیندے۔ اے تاں نہیں نا بھین میں نخصمی کر کے اے چھڈی۔ او گل تیری ٹھیک ہے، توں جا کے گل کریں انہاں دے نال بھئی تینوں کوئی کرنا، پر اگلا میرا ناں کوئی نہ لویں، میں واہ، میں اللہ دی شان توں صدقے ہاں۔ او جنہاں نوں جناب جی واہی وی نہ واہ دیندی۔ اج او وی گلاں کرن جو جیون نوں میں اک جا کے آکھنا بھئی توں مینوں اے دس پئی او کوئی نخصمی او سائیاں والی ہے۔ بھاویں میں ہک وی ہاں تاں میں ہک ہی نہیں ہلدا۔ او تاں گل تیری ٹھیک ہے، تے چلو مڑ جا مڑ۔ ہاں، میری کاوڑ نوں وی نہیں جانا، توں جاویں نا میں کر لینا اپنا، توں اپنا کم کر جا کے۔ چل۔ میں تاں اللہ دی شان توں صدقیاں سنیاں پھڑیاں۔ جدوں کی رن موئی سدوں کا ہلکا ہویا ہویا۔ کی گل ہے میرے پتر، کیوں سدے ای؟ ابا، اے دس، میں جو نادیہ نوں آکھیا ہے بھئی توں اپنے بھرا ول وگ جا، ہویا دیہاڑی اک۔ مڑ تساں کیوں روک لیا؟ ہلا احمد شیر، اے دسو۔ تہانوں نہ خبر ہوندی، نہ کوئی پتہ، نہ لانی، نہ دیونی۔ بھئی عورتاں کیویں وسدیاں تے یا عورتاں نوں کیویں رکھیندا ہے؟ تہانوں تاں پتہ سر کوئی نہ۔ کیویں رکھیندا؟ انجے رکھیندا ہے جیویں میں رکھی ہوئی ہے۔ نک اچ جیہڑی ہے نا، او رسی پا کے تے نرڑ کے رکھیندا۔ اوئے اللہ دے بندیا، بہوں تعریف ہی نہیں کرنی چاہیدی عورت دی، توں نوں سمجھدا۔ توں مینوں میرا پیو ہک گل دس، اس وچ کوئی کمی کوتاہی ہے؟ سارا اپنے ٹائم تے کونج کانج کے تے سنبھالی نہیں بیٹھی پورا گھر۔ اچھا۔ جدوں دی آئی ہے، کسے قسم دی دس چا کمی کوتاہی کائی ہوئی ہے اوندی طرفوں؟ اچھا، اے مینوں دسو، وکا ریٹ ہے کہ کائی نہ؟ توں مینوں ایہو سمجھا۔ نہ، وکا ریٹ کیوں؟ مطلب، کوئی او اساں کسے قرضے چ پھدی ہوئی ہے؟ او نہیں، او کسے قرضے چ پھدی ہوئی ہے۔ اللہ دے بندے، ہک عورت کم کر کے آئی ہے نا، او بسم اللہ میری دھی، بڑا کم کیتے، بہت سوہنا کیتے۔ او عورت سر تے چڑھ جاندی ہے، تہانوں پتہ ہی نہیں۔ جیہڑا بندہ کوئی چنگا کردا پیا ہوئے نا، تے اس چنگے دا اونوں اجر نہ ملے۔ اچھا۔ تے مڑ اس دا دل چاہ ہی جاندا ہی ہک دن۔ نہیں، صحیح ہے۔ ہن جو چاہ پکا کے دتی اس، تے اٹھی کے پیر اوہدے گھٹیساں، آکھساں، واہ، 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 چاہ بنا دتی تے۔ میں آہندا پیا ابا، تسی پیر گھٹو اوندے۔ تے مڑ اللہ دے بندے، جویں ودی ٹھیک ودی تے میں ٹھیک کرینا، جویں کرینا۔ صحیح ہو گیا۔ ہاں، تینوں کیہڑی خبر ہے اس گل دی؟ جے ایہو چیز جاری رکھیا ہے نا، تے جویں نادیہ اگے تہاڈی عزت کریندی ہے یا اس گھر دے وچ باعزت ہو کے رہندی پئی ہے نا، او وی زبان پٹ جاسی، اونوں وی ول آ جاسن۔ بھئی جویں اے میرے نال کریندے، مینوں وی ایویں کرنا چاہیدا انہاں دے۔ جس ویلے زبان پٹ تے اگلے نوں مجبور نہیں کرنا چاہیدا بھئی او اپنی لین چھڈ کے تے پٹھی لین تے چل جاوے۔ اچھا، او کیڈی سوہنی وگی امدی ہے، ہیں؟ توں ہن ونجاونا، مینوں دسدی پئی ہے۔ آ مینوں گلاں کر کر کے نا، ہن اونوں توں ونجاونا۔ ٹھیک ہو گیا۔ ہاں، ٹھیک ہو گیا نہیں۔ کی رولا ہن گھتی کھلے ہو؟ کی حال ہے احمد شیر؟ ٹھیک ٹھاک۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک، شکر ہے اللہ پاک دی ذات دا، شکر ہے۔ تے اے میں تو اے دسو، ہن تاں رب تو احمد شیر بیٹھا، او کہ نگو ساویاں جے تو ایڈی پابندی لائی کھلا۔ اوئے ہولو بول یار۔ میں ہولو کیوں بولاں؟ میں کو اللہ معافی دے، تساں دی جتیاں ہیٹھ پلے ہویا۔ بھئی توں مینوں اے دس بھئی، جس وقت بھرا دا ناں لیندی، اس ٹائم تیرے سرے ڈنگوری لگ جاندی، گھر والا ہوندا کی کریندا ہی کائی نہیں گل۔ اچھا۔ ہاں۔ گھر والا میرے ہتھی پے جاوے۔ گھر والے ہتھی تیرے پے پونا، ہتھی توں کراں نوں آکھن جوگا ہے، آپ بہت سارا توں۔ نہیں، نہیں، جس لے میں گل کراں نادیہ نوں، او لے، او گھر والا اٹھیوے تے مارے میرے منہ دے اُتے تے میرے سرے ڈانگ مارے۔ رب مرسے اللہ دے حکم نال۔ ملنگی بھرا، ایہو جیہاں گلاں نہیں کریندیاں، باقی میں اونوں سمجھایا ہے۔ تیری تعریف کرن دی پئی۔ نہ، نہ، تیری تعریف، اس توں اے پچھو۔ میں غلط ہاں گھر دے وچ، اللہ دے بندیا؟ تیری تعریف کریندی ہے۔ اللہ، اپنیاں تے تساں پابندی کائی نہ لائی۔ تے او میں اودوں کدی ستی پئی نوں سد کدی نہیں ماریا۔ میں اے شکر کر بھئی میں تینوں رشتہ دے چھڈیا، نہیں تاں میں رشتہ دیونا ہی کوئی نہیں۔ پیکیاں تے نا ملنگی، ہاں۔ پیکیاں تے ستی پئی نوں سد کوئی نہیں مریندا۔ ہاں۔ جدوں عورتاں پرنی جاون نا، اللہ۔ اودوں سد وی مرنے پیندے نے تے کم وی کرنے پیندے۔ اے توں مینوں دس، میں اوہدے وٹے دتی ہوئی ہے؟ تیری ہوندی نا میرے گھر، میری بہن نوں توں ٹوٹا مارے، میں تیری نوں اٹ جاندی کرنی آ۔ اچھا۔ تے میری نوں اٹ مارے، میں تیری، میں اگلی واری توں نہ پچھ۔ ہن کھپو نہیں ایویں۔ نہیں، مینوں آ مشورے، اے جس میں ابے نال گل ہے نا، اس ٹائم کائی نہ کائی چنگی ہے کر کھلے، وڈا بندہ۔ میں کیتی اے گل اگے بھئی تسی ہن نہ روکنا تے او آ جاسی گئی۔ توں بکواس نہ کر تے بدتمیزی نہ کر میرے نال۔ کیہڑی گل توں میں بدتمیزی آنے کڈھیندا پیا میرے نال۔ اودوں ویکھنا چاہندے، حالات ویکھنا ہوگا، جدوں کہ تیرے گھر آئی ہے نا، تو انج اس تے پابندی لائی ہے، بے سکدی بڑکدی آ۔ میرے اگوں آنیاں کڈھی جانا۔ میری تارے تو بھری۔ میری گل سن، کی مسئلہ ہے تیرا؟ میری بہن، میں انہاں گل کیتی بھئی کیوں بھرا نوں ملن ویری تینوں ایڈا سول پے جاندا جو ملن آ جاوے تاں۔ ویکھ اتنی تینوں کائیں آکھیا بھئی ابو کوئی گل مینوں کیتی ہے؟ مینوں ساریاں رپورٹ، چپ کر، چپ کر، کوئی شام کہڑا، شامی چنگے تڑا پلکڑا دے سن لگ کے نا۔ میں تاں تیرے ال جاون دا ناں لواں تے ابو مینوں آپ آہندن بھئی جا نادیہ، توں کیوں ودی؟ جے اس تے بھری ہوئی نا تے تینوں پتہ لگے آ۔ آنے کڈھ کے میرے نال گل نہ کر۔ مڑ میں ہور مینوں کوئی نہیں ڈر کسے گل دا۔ ملنگی بھرا، توں کی چاہندا ہے؟ میں چاہنا جس تیرے نال کرنی ہے، مینوں نہیں چنگا ہی کوئی نہیں لگدا۔ توں مینوں اے دس، میری بہن توں جس وقت نہ میرے متھے لگنی، مینوں آہنی میں بہت ٹھیک ہاں، میں سارے رویے انہاں دے ویکھی کھلا۔ میں تو ہن ہور نہ کوئی کم کراں۔ کی انہاں دے رویے توں ویکھے؟ کیوں میرے ہتھ نویں لگا کی ہوندا؟ تے کاہ روکیا مینوں؟ روکیا، اس روکیا، اے جیہڑا اوئے، اس نہ آکھ، منہ دے اُتے لوت مرساں، لوت مرساں، توں ایڈا وجہ۔ ملنگی بھرا، اس دا کی مطلب ہویا؟ تسی کر کے نہیں سد سکدا توں؟ تے میری توں سندا ہی کوئی نوں پیا۔ جدوں میں تینوں بکواس کردی پئی ہاں، مینوں ابو نہیں روکیا۔ تینوں کا ایویں طوفان سٹیا تے کاہ تینوں آکھیا؟ نادیہ، بس چا کر، شرم حیا تینوں کوئی نہیں آمدا پیا۔ تیرا وڈا بھرا ہے تے اوندے منہ تے جاندی کیتی ہے۔ کوئی نہیں، میری بکواس تاں سن لوے۔ سن لئی بہن، تیری ساری سن لئی بس۔ ہک دوئے توں ودھے کھلوتے ہو۔ توں کی ہوندا ہے؟ اچھا۔ تسی کر کے نہیں سد سکدا؟ او میرا پیو ہے۔ تے نالے کدی تساں مینوں روکیا ایندے بوہے توں؟ بھئی نادیہ، اج اودے نہ جا۔ او اچھا ہے، برا ہے، او میرے بارے چ جو مرضی آہندا وتے یا کردا وتے، مینوں تاں نہیں نہ کرنی چاہیدی یا تینوں۔ کوئی کھوہ پوے، کھلڑ پوے، میں اس گل دے وچ ہن ذمہ وار کوئی نہ ہوساں۔ توں جان، اے جانے، او جانے۔ ملنگی بھرا تیرا، تیرے بوہے تے اج توں بعد نہ ہوسی۔ بس، میں ہن ویکھ لئی جیہڑی ویکھنی آئی گل۔ میری بہن اتنا ہی میں اتھے لکھ ہے۔ چنگا، آ میں شیر میں جانا۔ بھائی۔ تیں شرم حیا نہیں ہے، بھرا دے منہ تے چاٹ جاندی کیتی ہے۔ او اتھے آنیاں کڈھ کے میرے نال گلاں پیا کریندا ہئی۔ توں تاں برداشت کر گیا۔ چنگا بھلا، سوہنا گھر چلدا پیا۔ توں تاں آ کے نا رڑیاں کڈھ چھڈیاں نپ کے۔ کی میں رڑی کڈھی ہے؟ کی رڑی کڈھی ہے؟ پتہ نہیں کیہڑی سوچ تے چلدا ودا ہے توں۔ ایں گھر وسدے نا۔ کمال والی گل ہے بھائی۔ بس ٹھیک کیتا جویں میرے نال آنیاں کڈھ کے گل پیا کریندا ہئی۔ ٹھیک ہی کیتا تے غلط وی کیتا۔ ویکھ لینا میں۔ بھائی، بھائی میری گل سن۔ بھائی میری گل سن۔ مینوں معاف کر دے۔ میں تیرے تے ہتھ چا بیٹھی ہاں۔ مینوں ہتھ نہ ہی چانا چاہیدا تیرے تے۔ بھائی، بھاویں او جویں دا وی ہے، اچھا ہے، برا ہے، مینوں وی پتہ ہے بھئی او میریاں نکوئیاں کردا ہے، لیکن ایہہ ہے کہ میں ہن اگر اوندے ورگی بن جاواں تے جھگے کہیں نہیں وسنے میرا ویرا۔ نادیہ بہن، میتھوں برداشت ایہہ گل نہیں ہوئی۔ میری گل سن، او جتھے جاندا ہے، جتھے بہندا ہے، جتھے او صرف کپ چاہ دا کوئی دے چھڈے نا، اتھے نونہہ دی بدتعریفیاں توں شروع ہو جاندا۔ مینوں ایہہ گل، مینوں پکے بندے دسی گل، بھئی ساڈا لایا تے کپ چاہ دے پی واڑے چ نا، او ساریاں نکوئی نونہہ دیاں کیتیاں۔ نونہہ میری ستی رہندی ہے، نونہہ بھانڈے نہیں دھویندی، نونہہ پکائیندی نہیں، او سارے، میں تو ایہہ گل برداشت نہیں۔ بھائی، میری گل سن، تینوں وی پتہ ہے اپنی بہن دا، تے مینوں وی پتہ ہے میرا، بھئی میں تاں سارا کردی ہاں، لیکن او ناشکرا بنیا رہوے تے او اک علیحدہ بات ہے۔ آمن شیر میرے نال بہوں اچھا، تے میں نہیں چاہندی بھئی بھائی چھوٹیاں چھوٹیاں گلاں توں میرے گھر تے اثر پوے یا چھوٹیاں چھوٹیاں گلاں توں میرا گھر خراب ہو جاوے۔ ویکھ نادیہ بہن۔ بھائی۔ میری گل سن۔ ماں پیو ٹائم نال فوت ہو گیا۔ نکی جیڈی آں، تینوں پالیا، سانبھیا، دھکے لئے۔ تیرے نال جناب مینوں پتہ لگ گیا بھئی میری بہن ہے، اکلی ہے، باہروں دھکے لے کے آونے، بہن نوں لیا کے کھواونا پیاونا۔ جے اک نیچ بندہ تیری اتھے راہ تے نکوئی کریندا بیٹھا ہووے، تے بھرا اس نال جیوے تے بھاویں مر بھائی، میری گل سن، او نیچ نہیں، میری گل تاں سن توں۔ او کدے نیچ ہے؟ او نیچ ہے جو وی ہے، او میرا سوہرا ہے، میرا پیو ہے۔ تے نالے یاد کر، توں مینوں آپ نصیحت دتی آ بھئی میرا پترو، تیری اس گھر وچوں ڈولی جاندی پئی ہے تے تیرا جنازہ آوے، تیرا الاما میرے بوہے تے نہ آوے تے نہ رس کے توں آویں میرے بوہے تے۔ میں اپنے بھرا دی عزت نہیں مٹی اچ رول سکدی، میں اپنے بھرا دی پگ بچانی ہے۔ تے بھیناں چنگیاں اوہی ہی ہوندیاں جیہڑیاں بھراواں دی عزت رکھن، بھراواں دا مان بن کے رہون۔ ایس منہ چوں نادیہ بھین کائی نہ گل نکسی، لیکن ایہہ گل آ سوچ لئیے بھئی واقعی وی دھیاں والے بندے دے ہتھیں انہاں دے جنڈے ہوندے نے۔ جو کچھ او کرن، ٹھیک ہے، میں کر بیٹھا تیرے بوہے تے جا کے، لیکن ملنگی بھرا اعتبار نہ کرے۔ جتنا میں کردی ہاں، تینوں پتہ ہے اس گھر وچ، اتنا شاید ہی کوئی نونہہ سوہریاں دا کردی ہووے، لیکن ایہہ ہے کہ او جے اگر میریاں نکوئیاں کردا ہے تے میں جتنا کردی ہاں، جتنا اک اس دی عزت رسپیکٹ کردی ہاں، انشاءاللہ تعالیٰ اک دن اونوں آپ ہی احساس ہو جانا ہے بھئی میری نونہہ ورگی اس پوری کائنات وچ کوئی نہیں۔ چلو جا میری بھین، اللہ پاک سکھ تے باقی بھائی، توں میرے نال ناراض ہو کے نہ جا، میرے کولوں غلطی ہوئی ہے، میں مندی ہاں۔ نادیہ بھین، میرا ٹائم ہی نہیں لگدا بھالے، میں پتہ نہیں۔ میں وی آنا ہے تے توں وی میرے گھر آنا ہے، توں میرے نال ناراض نہیں ہونا، تے میری قسم لگے۔ میں اوساں، اوساں، اوساں۔ بالی، میں اوساں، او کچھ وی ہوئے میں اوساں۔ اوکھیائی ہووے، سکھیائی ہووے، بھین دا بوہا میں تو مرداں تک تے نہیں چھٹدا۔ اچھا، ٹھیک ہے۔ ہاں، توں جا بھالی، اللہ پاک خیر کری۔ کجھ نے بھرا تیرا جیندا بیٹھا جے تائیں، ملنگی بھرا جیہڑا ہے نا، تیرے سر دا چھتر ہے تے مڑ وی راہسی مرداں تکر نا۔ جس کیتی نا گل، اونوں میں سمجھاونا لازمی نے۔ بھئی نہیں، چنگے بندے نوں ہمیشہ چنگا آکھو، بھیڑے نوں بھیڑا آکھو۔ نادیہ بھین میری انج آئی بھئی جویں دھیاں گھر باہندیاں نے، انج باہندی آئی۔ تے چنگا بالی، جے میں لیٹ ہوئی کھلی، جے میں جاونا آ جاؤ، پنجی چکانے چک دی تھبا پٹن ڈوراں واسطے وڈھ کے تاں لے آواں۔ اچھا، ٹھیک ہے بھائی۔ چنگا، اللہ پاک خیر کرے۔ میں کھلوتا، جا توں جا، مینوں پتہ لگے بھئی میری بھین اپنے گھر جاندی پئی ہے۔ ویکھو نا بھیناں دے دل۔ ہن اس توں ایہہ گل برداشت نہیں ہویا۔ مار وی کملی بھین بیٹھی ہے تے مڑ توں بھج کے آ وی گئی ہے، بھئی بھرا میرا رس کے جاندا پیا۔ بھیناں دے دل بہوں مومن ہوندے نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ کدے؟ بھرا، میں تاں بھوانے تک جاؤں، موا کو گیس وغیرہ بھراونی آئی۔ ہلا۔ تے اتھے کدے ملنگی ہوراں دے رائے ودے ہو؟ ہاں۔ ہلا۔ آیا سے دعا ملے نا۔ تے نہیں پئی؟ نہیں، لڑائی شڑائی کوئی نہیں، او بیگم آ ملنا بھرا نوں۔ اچھا۔ تے کو تھوڑیاں ہی گلاں ہوئیاں ہن سخت۔ ملنگی نال کر بیٹھی آ بیگم میری وی تے پیو میرا وی۔ تے او مناون آئی ہے بھرا نوں، تے اتھوں مڑ کیہڑا ہولا رکھنا ہے مڑ۔ یار، آپس دی گل ہے۔ اگلے دن ملنگی نوں ناں میں ہی لیا۔ او کدائیں ابو تیرا اتھے آیا، تے میرے پیو کول آون جاون ہی نے۔ اچھا۔ بیٹھک لیندے نے رل کے، حقہ شقہ چھکیا۔ اس ویلے کدائیں مطلب ناں لیندا رہیا نادیہ بھین دے بارے، وی کر کے نہ ستی رہندی، کم دھندا کوئی نہیں کریندی۔ تے دوئے دے آہدی کھلی ہوندی ہے، مینوں لے جا، بھرا نوں ملا لیا، بھرا نوں ملا لیا۔ تے مطلب نکے ہوئے نوں لگا ہویا تے او میں ملنگی نوں جے ناں لیا، میں کہا یار بھاویں ملنگی اتھے جا کے میرا ناں نہ لے چھڈے ہووے یا کوئی رولا نہ گھت چھڈے وڈا۔ نہیں، نہیں، ناں تیرا کوئی نہیں سو لیا تے او آیا ہا۔ اتھوں کوئی مڑ گلاں باتاں اچیریاں ہوئیاں۔ بھائی جان، میں تینوں دساں اک گل، جیہڑا بندہ ان گدھا کھاندا پیا ہووے نا، او ایویں ہی ہوندا ہے۔ سانوں سوہنا ستھرا گل پا وی لینے آں تے سوہنا ستھرا کھا وی لینے آں۔ بالکل۔ تے ٹائم تے ملدا پیا ہے۔ تے جس بندے نوں ٹائم تے کا شے لبھدی پئی ہووے نا، اونوں چاہیدا، اونوں سنبھالنا چاہیدا ہے، نہ کہ اونوں ونجاونا چاہیدا ہے۔ پیو میرا ہویا کھلوتا ہے ناشکرا۔ تے ناشکرے بندے دی اگے ہی تینوں پتہ پوری نہیں پمدی۔ نہیں، تے ایہہ میں دسو تاں بزرگ بندے نے، انہاں نوں تاں بندہ سمجھاون چ وی کوئی نہیں، انہاں نوں آپوں اتنی سمجھ ہونی چاہیدی ہے کہ مین وجہ کی ہے، کی ایسا کی چاہندا نا بھئی نادیہ توں علاوہ کہیں ہور چھوہر اوہدی نظر چ آ، بھئی احمد شیر کم او لینی ہے۔ آہندا تاں آیو بھئی ایہہ بڑی چنگی ہے تے میں ایہہ ہی لینی ہے، اس ویلے تے ایہہ گلاں کریندا آیو۔ پتہ نہیں بعد وچ چینج اتنا کیوں ہو گیا ہے۔ سمجھ نہیں آمدی پئی اس گل دی بھئی اتنی تبدیلی بوڑھے چ کیوں آ گئی ہے۔ کائی تاں مڑ سوچ اوہدی ہے نا۔ حالانکہ ہاں، ہو سکدا ہے بھئی میں ایہہ نہ پچھیا، لیکن ایہہ ہے ہی پئے 100% نہیں، 100۔ اک تاں 100 ہوندا، 202%۔ او اپنے معاملات نوں صحیح مکمل طور تے ٹائم تے کر کے لے آندی ہے۔ ہاں، سانوں کائی اج تائیں شکایت نہیں ہوندی۔ یار، میرا بھرا ساڈے گواہ ڈنر ہی، ساڈے کول اتھے نہیں اوپر نہیں کے گئی۔ بھلا روز روز پرنیٹ نہیں ہوندے۔ میں پیو دے آکھے لگ کے تے گھر ونجا تاں کوئی نہیں نا چھوڑنا۔ بہتر ہے میرا بھرا۔ اوندا بھرا تھوڑا جیہا ناراض ہو کے آیا، میں انہوں آکھیا کرماں والیے چلے نا، اونوں منایا ہم نے۔ چنگا کیتا نے میرا بھرا، جے تینوں لگدی ہے نا کہ تیرے حق چ بہتر ہے تے توں اپنا گھر سنبھال جا۔ نہیں بھلا، میں تے رولا ہی کوئی نہیں۔ گل ہے بھئی ماں پیو غلط ہووے نا تاں او تے مڑ غلط نوں او مننا نہیں چاہیدا، اونوں راہ سدھا وکھاونا چاہیدا ماں پیو نوں وی۔ کوشش کرنی ہے پیو نوں ہی نال لے کے چلن دی۔ ارو مرو مڑ جے گل اگاں ٹپی تے مڑ بھائی پہلے بیوی ہے۔ ہاں، بہتر ہے ہن اپنے حال تے چھڈ دے پیا مڑ۔ او ٹھیک ہے۔ ٹھیک، الحمدللہ۔ ٹھیک ہے، مڑ توں سلنڈر بھرا شرا لیا، مڑ چکر لیساں میں تیرے۔ چلو ٹھیک ہو گیا۔ مہربانی۔ نہیں، ایتھے چاٹ مار کے مڑ اوتھے جے توں ہتھ جوڑنے آن، مناونا وی آئی آ۔ بہہ جا۔ نہیں، ہک ہور تاں دسو بھائی، دوویں جنے آئے بیٹھے ہو۔ ہاں جی ابو۔ او میرا پترو، ایتھے جو توں چاٹ ماری ہے۔ ہاں جی۔ میرے اگے او انیاں کڈھدا پیا ہے، بدتمیزی کریندا پیا ہے۔ اچھا، چاٹ تاں کوئی ڈرامے دی ماری اونوں۔ اوتھے کھلو کے تے مڑ توں گتی معافیاں منگنیاں اوہدے کولوں۔ اگاں گھر وگ جاویں، اوتھے نہ ہی معافی منگ سکدی توں۔ توں مینوں ہک گل دس میرا پیو، سکا بھرا ہے ایندا، تے ایتھے توڑ بوہے تے آیا ہے۔ تیری ذات دی پاروں اس دے نال، مطلب، جس لے اچی گل تہاڈے نال کیتی، اس اوندے منہ تے چاٹ مار دتی ہے۔ تے مڑ اے دسو بھئی ایندا حق کوئی نہ بندا بھئی بھرا نال جو زیادتی کیتی ہے، اس توڑ آئے نو، تے اوتھے جا کے اوندے کول معافی منگ آوے۔ تے مڑ ایتھے جے معافی منگیا میرے سامنے، او اوہلے چ معافی منگن دی کیہڑی لوڑ آئی؟ اے اوندا بھرا ہے، جتھے دل کرو اس معافی منگ لوے۔ اے کیہڑا کوئی مسئلے والی گل ہے؟ ابو، معافی تاں میں اوندے کول اسے دے ہی منگ لئی آ۔ تے باقی اے ہے کہ میں ڈرامے دی اونوں چاٹ کوئی نہ ہی ماری۔ اس تھانوں توں کر کے سدیا، تسی کر کے نہ سدیا، اس واسطے اونوں میں چاٹ ماری آئی۔ باقی میں اونوں ماری آئی چاٹ تہاڈی وجہ نال۔ تے او میرا وڈا بھرا وی آئی، جے میں معافی منگ وی لئی ہے اس کولوں، پہلے ایتھے منگی، مڑ اوندے گھر جا کے اج منگی ہے معافی، تے کیہڑا ابو عیب ہو گیا؟ معافی نہ منگیا تے تاں اونوں میری ڈھیر قدر ہوئے آ، اونوں پتہ لگیا بھین میرے منہ تے چاٹ ماری ہے تے او سوری نہیں کیتی مینوں، تے جیون خان دی قدر ڈھیر ہے میرے نالوں۔ مینوں ہک گل تاں دس ہاں، سارے جہان دے وچ ایندے بارے نشامر بنیندا ودا تے کریندا ودا، اس نقصان کی کیتا ہے؟ کی نشامر بنایا تے کی میں کیتا، کی نہیں؟ تیری عزت دی گل آئی ہے تے اس سکے بھرا نوں چاٹ جاندی کیتی ہے۔ اچھا۔ تے ایندی عزت دی گل آوے تے توں سارے ملخ دے وچ جا کے تہمتاں لینا ہے تے نکوہیاں کرنا ہے، نوہہ میری ایہو جہی ہے تے پئی رہندی ہے تے ستی رہندی ہے۔ ایمان دی دس میرا پیو، کوئی رتی ایمان دی ہے ہی نا۔ توں انج گل تاں دس کھاں، بھئی جدوں دی اے آئی ہے، کوئی ایندا بھیڑا ویکھے، کسے نال اے بھیڑی ہے، اے کوئی برا کم کردی ہے، اے تیرے آکھے نہیں لگدی، تیری نافرمان ہے، اے لیٹ اٹھیندی ہے، کوئی ہک مینوں گل دس چھڈ۔ تے جیویں آکھیو نا، مڑ میں اینوں لتر مار کے اتھوں چک چھڈساں گیا، جاندی راہسی، یا ایندا اونج منہ نہ سی مندا۔ تے جے میں کسے نوں آکھ بیٹھاں، بس چلو ستی رہندی ہے، تے ایہدے وچ میں گالھ کیہڑی کڈھ لئی، توں مینوں اے سمجھا۔ ایندے وچ ایندی ہے تک کائے نہیں۔ اے شودی جیہڑی دینہہ راتی ساڈے خدمے کریندی ہے، ایندے پلے کی راہسی؟ بندے آکھسن بھئی ایہو جہی ہے نا۔ ہیں؟ صبح ہوندی ہے تے اٹھیندی ہے شودی، ایندے سرے لتر ہوندا ہے۔ سوتے تائیں اے ساہ دن کردی رہندی ہے۔ تے مڑ وی ناشکریا ہے، مڑ وی شکایتاں۔ تسی مینوں ہک گل دسو، تسی جاندے ہو کدے مزدوری کرن، صبح شروع ہوندے ہو تے شام تائیں تسی دیہاڑی کردے ہو، تہاڈے سر توں رکھ کے پیراں تائیں پسینہ وگدا پیا ہووے، تے تہانوں شامی دیہاڑی کائی نہ ڈیوے، الٹا آکھے بندہ اگلا، بھئی توں تاں میرا کم ونجا چھڈیا تے کک مارے تینوں دھکا دے کے اگاں کر چھڈے۔ ایمان دس، کتنا ارمان لگسی؟ ہاں، لگسی ارمان۔ لگسی نا۔ او مزدور ہے تے اے تیری گھر دی دھی ہے۔ تے توں گھر دی دھی دی گل چار دیواری دے باہر توں گلاں کرے، میں کرن دے گلاں۔ چھورے چپ کر، ساڈے پیو پتراں دے معاملہ ہن کرن دے۔ چار دیواری دی اندر والی گل توں باہر جا کے ملخ کول کرے، اے کتھوں عزت ہے میرا پیو؟ احمد شیر، ابو ہوراں نوں لگدا پیا ہونا ہے کہ نادیہ ساریاں گلاں توں بس کر، تیرے منہ تے لگدی رہندی ہے، توں چپ کر جاندی، درگزر کر جاندی ہے۔ تے ابے ہوراں نوں محسوس ہوندا ہے بھئی ایہہ واقعی غلط ہے۔ نادیہ، میری گل سن، میں ساری گل سمجھ گیا، توں ہن کوئی ہک گل نہیں کیتی۔ میں ایویں جو جھوٹ ماراں بھئی توں اینوں چایا مچکایا، نہیں۔ اس اپنے اندروں ہی گلاں کیتیاں۔ تے احمد شیر، میں نا یار واقعی میں صحیح 16 آنے سوہرا نہیں نکلیا۔ میں واقعی یار ایہدی بدتعریفی کردا رہیا تے مینوں کرنی نہیں چاہیدی، کیونکہ جس طرح او ہائی نا، اسے طریقے ہی مینوں کرنی چاہیدی آہی۔ تے میں ان گریندا رہیا بندیاں دے نظراں دے وچ۔ تے بھرا دے نال ہی میں بدتمیزی کیتی ہے، کیونکہ میرے بوہے تے بیٹھا جو بول ہی لیندا، تے نادیہ دا بھرا ہے، میرا حق نہیں بندا۔ جی ہاں۔ تے نادیہ، میں تیرا پیو ہاں۔ ابو۔ میری گل سن، میں تیرا پیو ہاں، توں میں اج تو سکھا چھڈیا ہے بھائی نوہاں اچھیاں ہوون نا، تے سوہرے انج بدتعریفی کدی کسے کول، کدی کسے کول، کدی کسے کول۔ ابو، اے ساڈے معاشرے دے وچ عام ہوندا پیا ہے۔ نونہہ اچھی وی ہے نا، تے اونوں برا آکھیا جاندا ہے۔ پر پنجاں انگلاں چ فرق ہوندا ہے، پنجاں انگلاں اک جیسیاں نہیں ہوندیاں۔ تے تسی میرے کل وی ابو آہے، اج وی ابو اور ہمیشہ رہسو۔ باقی میں احمد شیر نال اس وجہ توں نہ کوئی وی گل کردی، مینوں سارا پتہ ہی، پہلے دن توں پتہ ہی کہ تسی میری برائی کردے ہو، نکوئی کردے ہو۔ لیکن میں احمد شیر نوں ہن تیکر کیوں نہیں دسیا کہ میری وجہ نال تہاڈے پیو پتراں وچ خرابی نہ ہووے۔ تے مینوں اگر میری وجہ نال ہو جاندی خرابی، تے مینوں کہیں عورت آکھنا؟ کسے وی نہ آکھنا۔ تے نہ ہی مینوں کسے آکھنا بھئی اے تاں بہوں چنگی نکلی، بھئی اس آپس وچ پیو پتراں نوں لڑوا دتا۔ اس واسطے ابو، میں جیہڑی وی کوئی گل ہائی ہے، جیہڑی وی کوئی بات ہے، میں اپنے دل وچ رکھدی ہاں، تے مینوں تہاڈے تے کوئی گلہ نہیں۔ نادیہ، پیو حیات نوں شاباش ہے۔ صبر دا اجر ملدا ہے، جے توں صبر کیتی رکھیا نا، تے اج تینوں اوندا اجر ہی ملدا پیا۔ پیو وی اپنی غلطی تسلیم میں تسلیم کر گیا غلطی، میرا پتر، میں پیو ہو کے تے میں تیرے کول معافی منگنا، میرا پتر۔ نہیں، تیرے ورگی نا، جیہڑی تیرے ورگی نونہہ ہے نا، او ہر گھر نوں لبھدی۔ ابو، میری گل سنو، مینوں شرمندہ نہ کرو۔ باقی اے ہے کہ جے اگر میں وی تہاڈے نال برابری شروع کر دیواں امو نا، جیویں تسی اوراں پراں گلاں کردے ودے آ، تے تہاڈے تے میرے چ فرق کوئی نہ رہ جانا۔ تے باقی اے ہے کہ دنیا نوں وی تاں دسنا آئی نا بھئی سوہرے جیہڑے غلط ہوون، انہاں نوں سدھے راہ تے کس طرح لیاوی دا۔ او اسے طرح لیاوی دا جس طریقے مینوں توں آندا۔